دس نا دنیا برباد کر کے ٹر گیا ہے صلہ رحمیاں کریا کرو جدا کلمہ پڑھیا ہے وہ دی سیرت دے جلسے بھی کران دے ہو جلسے سن دے بھی ہو درس بھی سن دے ہو جمعے بھی سن دے ہو جس پیغمبر دا کلمہ پڑھیا ہو تے پتھر کھا کے بھی وہ دی ذرا سیرت سن لو پتھر مشرکین مکہ مار دینے آقا گھر آوندے حضرت اماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کر کے اپنے سر دی چادر نو ساڑ دیاں نے سوا نبی دے زخماں چ پر دیاں تے نال کی آندیاں کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق اللہ دی قسمیں کلا واللہ لا یخزیک اللہ ابدا اللہ دی قسمیں سونیا اللہ دی قسمیں رب تھانو کدی بھی ضائع نہیں کرے گا کیوں انک لتصل الرحم تسی تے صلہ رحمیاں کرن والے وتحمل الکلا کما کے لوکاں دا بوجھ اٹھان والے وتکسب المعدوم کما کے لوکاں نو کھوان والے وتقری الضعیف لوکاں دی مہمان نوازی کرن والے تے پنجویں گل فرمایا وتعین علی نوائب الحق لوکاں بے آسرا غریباں لوکاں دی مدد کرن والے سونیا جدے اندر خوبیاں ہون اللہ انہاں بندیاں نو کدی ضائع نہیں کردا حضرت ابو بکر صدیق کہہ جو رضی اللہ مکہ چھڑ کے نکلے نا جدو باہر تے اگے ابن دغنا کافراں دا سردار سی کافراں دا بہت بڑا سردار انہوں نے کہا ابو بکر یار کدھر چلا ہے ابو بکر آندے یار تیری قوم نے تنگ کر چھڑیا تے میں مکہ چھڑ کے نکل چلا ابن دغنا آندا آؤ جی واپس میرے نال آؤ میں تھانوں اپنی امان دینا آجو مکے دے چوک چ لیا کے نا ابو بکر دا بازو کھڑا کیتا ابن دغنا پھڑ کے نا کہنے لگے اوے میری برادری والے ہو ایسے بندے نو مکہ چھڈن تے مجبور کر دیتا جے انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق جیڑیاں خوبیاں میری اماں ختیجہ نے نبی دیاں بیان کیتیاں اوہی خوبیاں ابن دغنا نے ابو بکر صدیق دیاں بیان کیتیاں صلہ رحمی کر دے سن جدو نبی علیہ السلام آئے نے ہجرت کر کے مقام قباء تھے جتھے مسجد قباء ہے 2 نفل پڑھو تے عمرے دا ثواب ہے اللہ تھانوں توفیق دے اوتھے پڑھن دی کیوں جی آئی صاحب توفیق عطا فرمائے او اونچی کہو آمین مرنے ہو کوفے جانا جی آمین نہیں آندے پہ توجہ میں بات کر رہے ہیں آقا ہے نا جتھے میں نا مسجد قباء دا محراب اوتھے ایک گنبد ہے گنبد دے اوتے ایک سوراخ ہے وہ سوراخ تو نیچے مارو نہ دھیان جتھے سوراخ دی بالکل سدھ ہے نا اس جگہ دے اوتے نبی دی اونٹنی بیٹھی سی تے آپ نے پہلا خطبہ ارشاد فرمایا عبداللہ بن سلام یہودیاں دے بہت بڑے عالم نے جنہ خطبہ تے آپ دا چہرہ ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے چہرہ ہی ویکھیا کہنے لگے ایڈا سونا چہرہ کائنات کے جھوٹے بندے دا نہیں ہو سکتا نبی علیہ السلام نے پہلا خطبہ کی ارشاد فرمائی پتہ جی آقا فرماندے نے ایوہ الناس اے دنیا دے لوگو افشو السلام سلام عام کر دیو اطعیموا الطعام ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو محبت ود دیئے کھانا کھلایا کرو تیسری گل واصل الارحام تے صلہ رحمیاں کریا کرو چوتھی گل سلو باللیل والناس نیام جدو خدائی سو جائے اپنے خدا نہ گلاں کریا کرو تدخل الجنت بسلام آقا فرماندے نے یہ 4 کم تسی کر لو تے جنت داخلے دی ضمانت میں محمد دے دینا وا
آئیے ذرا غور کیجئے، صحیح ترغیب و ترہیب ہے۔ آقا فرماندے نے جڑی قطع تلکی ہے ارب الربا، یہ دنیا دا سب تو وڈا سود جے، ارب الربا سب تو وڈا سود جے رشتہ داری نو توڑنا۔ ہلکا سود 1 روپیہ سود دا کھاؤ، 36 مرتبہ بندہ اپنی ماں نال زنا کردا ہے۔ اسی تینوں گناہ سمجھدے ہی نہیں نا سود نو۔ اگلے دن نا ایک بندہ اتنے لاہور میرے کو پیسے لے کے آ گیا، پیسے واہ سارے، آندا جی اے نا بینک دے وچ میں پیسے رکھے نا تے اے پیسے پرافٹ آئیے تے اے تسی نا مرکز تے لا لو، میں تو لے کے نکل جا۔ آندا جی نہیں کوئی لیٹرینہ تے ہی لا لو، میں جتھوں لوکاں نے پاک ہو کے نماز پڑھنی اتنے سود دا پیسہ لا لا، میں نکل جا اتھوں۔ مینوں ایک بندے دا مل سی او دی آٹے دی نا، مینوں پتہ لگا کہ انہیں پیسے دینے نے مرکز چوں، میں وہ پیسے لین گیا، میں کہا جی تھوڑا بینک نہ بھی کاروبار ہے؟ ہاں جی۔ میں کہا جی صاحب 10 لاکھ روپیہ کور رکھو، مینوں وہ پیسے نہیں چاہیے، میں مرکز تے وہ پیسے نہیں لا سکتا جڑے سود والے نے۔ میں مسجد بیٹھا، میں وہ کوئی پیسہ نہیں لیا۔ کیوں؟ مسجد دے اندر پکیزہ کمائی لگنی چاہیے، اور اس دن تو بعد آج تک میں اس بندے نو فون بھی نہیں کیتا، میں ٹچ بھی نہیں کیتا۔ کیوں؟ حلال پیسہ تھوڑی بنا لو، تھوڑا کر لو، لیکن حلال کھاؤ، حلال لاؤ۔ ایک بندہ سود دا پیسہ دے گا کہ منو اجر ملے گا، ورکا ہی پار چھڑ۔ ارب الربا دنیا دا سب تو وڈا سود کی ہے کہ تو اپنے بھائی نہ قطع تلکی کرنا ہے، اپنی بہن نہ قطع تلکی کرنا ہے۔ یار بخاری دی حدیث ہوندی ہے، زمانے دی کنجری نے کتے نو پانی پیا رب نے وہ بدکاریاں نو نیکیاں بنا دیتا ہے۔ یار تو اپنے بھرا دے بچیاں نو روٹی کھوائے گا، رب تینوں معاف نہیں کرے گا؟ بول دے تیری بہن غریب ہے، انہوں کو مکان بنا دے، تیرا بھائی غریب ہے، انہوں جا کے پوچھ یار بھی دن دیہاڑے ہی دے تیرے بچیاں واسطے کپڑے آندے نہیں، نیرا اپنے پیٹ تے ہی ہاتھ مار چھڑنا ہے۔ جیڑا بندہ اپنے غریب بھائی غریب بہن تے پیسہ خرچ نہیں کرتا، وہ پیسہ ہسپتالاں چ لگتا ہے یا تھانیاں چ لگتا ہے۔ یہ گل میری لکھ کے لے جاؤ۔ تے جیڑا بندہ اپنے غریب بھائیاں نال صلہ رحمی کرتا ہے، رشتہ داراں تے خرچ کرتا ہے، عزیز و اقارب تے خرچ کرتا ہے، رب دے جسم دے نیڑے میجر بیماری آن ہی نہیں دیندا۔ لیکن کی کریے جدو بندے کو پیسہ آ جائے، پیسہ ایک ایسی چیز ہے بندے دی تاؤن چ سڑیا وار چھڑدا ہے، وہ نہ ادھر مڑن دیندا نہ ادھر مڑن دیندا۔ جدے کو پیسہ آ جائے وہ غریب بھرا نو تے رشتہ دار ہی نہیں آندا، بہن نو رشتہ دار نہیں آندا، سڑیا جو وڑ گیا تاؤن چ، کی بڑا آ گیا۔ اور میرے بھائی یہ گل سوچیا کر، قارون کو بھی بڑا پیسہ سی، تھوڑا سی، چابیاں بڑیاں سن، اونٹھاں تے چابیاں لدیاں جاندیاں نے دے خزانے دی، تے کتھے گیا؟ مٹے نامیوں کے نشان کیسے کیسے، بڑے بڑے مالدار دنیا تو ٹر کے جان لگیا، کفن نو جیب بھی نہیں کہے لائی، بولو لائی، سین بھی نہیں کو ماردا۔ یہ پیسہ اتھے ہی رہ جانا ہے۔ رشتے ناتے جڑے نے انہاں نال صلہ رحمی کریا کر، صلہ رحمی کریں گا اللہ تیری عمر بھی لمبی کر دے گا، صلہ رحمی کریں گا اللہ تیرے رزق بھی اضافہ کر دے گا۔ صلہ رحمی جڑی ہے اللہ دے عرش دے پائے نہ معلق ہے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ نے کیا سی صلہ رحمی ہے، اے جڑے رحم دے رشتے نے، اے دے اندر جڑا تینوں جوڑے گا او دے نہ میں رب جڑ جاواں گا، تے جڑا تینوں توڑے گا او دے نہ میں رب ٹوٹ جاواں گا۔ نبی علیہ السلام مکہ فتح جدو ہویا ہے، ایک صحابی آندا ہے الیوم یوم الملحمہ، اج کافران دے کوشت کرن دا دین ہے۔ میرے نبی دے کان پاک دے اندر آواز پہ جاندی ہے، میرے نبی نے دے کندھے تے ہاتھ رکھیا ہے تے آقا فرماندے نے الیوم یوم المرحمہ، اوے اج ملحمہ نہیں مرحمہ ہے، اج صلہ رحمی کرن دا دین ہے۔ نبی علیہ السلام نے صحابہ نو مکے تو باہر اکٹھا کر لیا ہے، فرمایا میرے صحابیو کان کھول کے سن لو، جڑا اگے لگ کے دوڑ پہ انہوں کچھ نہیں جے کہنا، جڑا اپنے گھر وڑ کے دروازہ بند کر لے کچھ نہیں کہنا، جڑا ابو سفیان دے گھر ٹر جے کچھ نہیں کہنا، جڑا حکیم بن حزام دے گھر چلا جائے کچھ نہیں کہنا، جڑا حرم چا جائے انہوں کچھ نہیں کہنا، بیبیاں نو کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، بڑھیاں نو کچھ نہیں کہنا، بیماراں نو کچھ نہیں کہنا۔ اللہ اللہ، حضرت عمر آندے نے محبوب جی پھر رہ کیڑا گیا، سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا۔
2000 قیدی بنا کے حرم دے سین چ لیندے نے انہاں نے پگاں بنیاں نے ہتھ کڑیاں لگیاں نے جتھے اج بیت اللہ دا دروازہ ہے ادوں بھی دروازہ ایتھے ہی سی جگاں دے پیر دروازے چ کھڑے ہو گئے آقا فرماندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ میرے نبی نے خطبہ پڑھیا ہے تے آقا فرماندے نے 2000 سامنے نے اور مکے والیو تساں مینوں گل چ کپڑے پا کے وٹ دیتے مینوں او بھی یاد ہے میرے تے تساں اجریاں رکھیاں مینوں او بھی یاد ہے میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں مینوں او بھی یاد ہے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا مینوں او بھی یاد ہے میری زنیرہ دیاں اکھاں چ گرم کر کے سلائیاں پھیر دتیاں مینوں او بھی یاد ہے کتے تساں اللہ اللہ مینوں شیب ابی طالب دی جیل چ 2.5 سال تک بیوی بچیاں سمیت قید کر دیتا میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہیا مینوں او بھی یاد ہے اللہ اللہ کتے قتل دے منصوبے بنائے مینوں او بھی یاد ہے تساں مینوں اتنا پریشان کیتا تنگ کیتا میں مکہ چھڈن تے مجبور ہو گیا آقا فرماندے نے دسو اج میں تواڈے نال سلوک کی کراں اگوں آندے نے تو بھی کریم ہے تیرا باپ بھی بڑا کریم سی آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم مکے والیو جویں یوسف نے بھراواں نو معاف کیتا سی جاؤ میں محمد نے تھانوں معاف کر چھڈیا ہے تے ہن 2000 دا 2000 ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اے صلہ رحمی ہے اے درگزری ہے تسی بھی صلہ رحمی کریا کرو جڑا بھرا تھوڑے نال برا سلوک کردا تو چنگا کر وہ مندا بولدا تو چنگا بول وہ تیرے نال ٹٹدا اونوں پھڑ کے نال جوڑ وہ تیرے نال مندا ورتدا چنگا ورت نبی دے ایک صحابی نے فرمایا ان کے کہنے لگا اللہ رسول میرے رشتہ دار میرے نال برا ورتے نے میں چنگا ورتنا وہ مندا بولتے نے میں چنگا بولنا برا سلوک کرتے نے میں چنگا آپ نے کی فرمایا تو انہاں دے چہرے تے راکھ پا رہے ہیں راکھ تے ہن یہ کام اوکھا بڑا ہے بولتے نہیں مولوی جی اگر وہ ایک گال کڈے میں 5 نہ کڈا میں کنک دی روٹی نہیں کھاؤں گا وہ بولتے نہیں اور نبی یوسف نہ زیادہ بھی تواڈے تے ظلم ہوئے نے کتھے انہاں کھواں چ سٹیا ماریا قتل دے منصوبے بنائے پھر چند سکیاں چ لیا کے بازار چ ویچ دیتا کوئی ایک گل ہے او عزیز مصر دے تخت تے پہنچے اگر خون کے رشتوں میں وفا ہوتی تو یوسف کبھی نہ بکتا مصر کے بازاروں میں یہ پراسن تے پھر ایک وقت آیا جڑے مارن والے قتل دے منصوبے بنان والے کھواں چ سٹن والے بازاراں چ ویچن والے ظلم کرن والے کشکولے گدائی لے کے کھڑے نے آندے نے عزیز مصر ساڈے تے صدقہ ہی کر دے فرمایا کیا تسی یوسف نو جان دے ہو حل علمتم ما فعلتم یوسف پتہ تو کی کیتا یوسف ایک دوسرے نال ویکھن لگ پے اوے عزیز مصر اینو یوسف دا کیویں پتہ ہے کہنے لگے انت یوسف فرمایا انا یوسف وہذا اخی اے میرا بھائی بنیامین ہے میں یوسف ہاں لقد من اللہ اللہ دا احسان ہے کہ ایسا تقوی اختیار کیتا اور صبر کیتا ہے تے رب نے سانو ایتھوں تک پہنچایا جاؤ لا تسریب علیکم اليوم او یار در گزرگی کر کے ویکھو تے صحیح میرے ایک استاد سنو آندے ہوندے ہیں جدوں بندہ سویرے نکلے نا دوویں جیباں جڑے نے نا معافیاں دیاں بھر کے نکلیا کرو ایک معاف کرن والی دوجی معافی منگن والی تے بندے دی کنڈ کو دنیا دی طاقت لا نہیں سکتی دوویں جیباں معافیاں دیاں بھر کے گھر دی چار دیواری چوں نکل ایک معافی منگن والی ایک معاف کرن والی جا تو ہیرا بن جائے گا اللہ اکبر اللہ میرے بھائیو جڑا بندہ اپنے دے کام آوندا ہے بندہ وہی ہوندا ہے ورنہ وقت گزر جاندا ہے وقت لنگ جاندا ہے یہ بندے تے بھائی تے بہن تے رشتہ دار تے کوئی اوکھا وقت آوندا ہے نا وہ گزر جاندا ہے لیکن ایک بندہ ساتھ دین والا نہیں بھولدا اوکھے ویلے دوجا ساتھ چھڈن والا نہیں بھولدا
وہ ایک بلبل سی نا باغ دے وچ تو مالی انہوں روڑے مارے وہ دوجے باغ تے پے پھر مارے دوجے دے پے پھر مارے تیجے وہ بلبل نے کی کیا دشت وچ جا کے کران گی گزر میں لے ہن نہیں میں تھے سیاد رہندی ہندا مالیا احسان تیرا گو میں قید رہندی یا آزاد رہندی غرض کسے دی نہیں اڑی رہندی ویلا ننگ جاندا ہے گل یاد رہندی ویلے گزر جاندے اس واسطے والذین یصلون ما امر اللہ بھی وہ لوگ جڑے صلہ رحمیاں کرن والے مضمون تے بڑا لمبا ہے لیکن اگے دوجی گل فرمایا والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم اللہ کولو ڈردے ہوئے رشتہ داری نو جوڑ دے نے توڑ دے نہیں پہلا عمل دوجی گل والذین صبروا ابتغاء وجہ ربهم او لوگ جڑے رشتہ داراں دے بد سلوکی دے برے رویے تے صبر کر دے نے اللہ دی رضا واسطے یہ دیکھو کلی اختیارات موجود نے اینی طاقت رکھدا ہے بدلہ لین دی ہے بھی حق تے وے حدیث پھر بخاری دی سن لو آقا فرماندے نے ایک حق تے رہندیاں ہویا جھگڑا چھڑ دیندا ہے میں محمد نو جنت چ ایک محل دی ضمانت دینا حق تے رہندیاں ہویا میں انا زعیم میں ایدی ضمانت دے رہا کہ اگر حق تے رہندیاں تو اپنے بھرا نو جھگڑا چھڑ دینا ہے او یار تینوں وراثت آوندی ہے واقعی تیری زمین بندی ہے حق بندا ہے نہیں دیندے بھرا بالفرض بھرا نہیں دے رہا تو تو چھڑ دے جھگڑا چھڑ دیتا ہی آقا فرماندے نے قیامت نو جنت چ محل میرے کو لے لئی دوسری بات جیڑا بندہ اپنے اچھے اخلاق دی ضمانت دیندا ہے میں محمد نو جنت چ محل دی ضمانت دینا وا جیڑا بندہ مذاق کردیاں وی جھوٹ نہیں بولدا میں اونوں وی جنت دے اندر محل دی ضمانت دینا وا آئیے ذرا غور کیجئے ایک بندہ لڑدا ہے اللہ اللہ او دے لڑن دے اتے صبر کردا ہے دوجا عمل صبر ہے ولا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات اللہ فرماندے نے اسی تھانوں وینے آزمانے مالاں دی کمی دے کے جاناں دی کمی دے کے اسی تھانوں رزق تے پھلاں دی کمی دے کے آزمانے تینوں بھوک دے کے کھڑکانا وا کیا تو میرا کتے کھیڑا تے نہیں چھڑدا میرا پلہ تے نہیں چھڑدا او جویں کمیار ہے نا وہ مٹی گوندا ہے گو کے پھر گول چکر تے کڑا تیار کردا ہے تو کڑا بازار کتھے جاندا پکن واسطے آگ چوں پکدا ہے بازار چ آیا بیبیاں انہوں ٹھونگے مار دیں پکا ہے کہ کچا ہے تے جیڑا بیبیاں دے ٹھونگیاں جو پاس ہوئے نا بیبیاں انہوں چوکے اپنی ٹاکے لا لیندیاں اللہ نے خلقتو بھی یدیا جویں اس کمیار نے اپنے ہتھاں نال کڑا بنایا نا تے میں تیرے جسم نو بھی خلقتو بھی یدیا اپنی قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا تینوں ہی میں اپنے ہتھاں نال بنایا خلقتو بھی یدیا تینوں میں اپنے ہتھاں نال بنایا تے جدوں میں تینوں بنا لینا پھر تیرے ایمان دے گھڑے نو میں بھی ٹھونگے مارنا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اولئک علیہم صلوات من ربهم ورحمہ واولئک هم المہتدون نعرہ تکبیر مسئلہ کے حق اہل دین مسئلہ کے حق اہل دین مولانا یوسف بصوری صاحب دکھ آگے نے مالاں دی کمی آ گئی ہے پھلاں دی کمی آ گئی ہے
ਭੁੱਖਾਂ ਦੇ ਦਿਨ ਆ ਗਏ ਨੇ, ਲੇਕਿਨ ਇਹ ਰੱਬ ਦੇ ਗਿਲੇ ਸ਼ਿਕਵੇ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਪੁੱਤਰ ਜਵਾਨ ਫੌਤ ਹੋ ਗਿਆ, ਉਹਦੇ ਸਰਾਣੇ ਬਹਿ ਕੇ ਗਿਲੇ ਸ਼ਿਕਵੇ ਵਾਹ ਵੇਲਾ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਇੰਨਾ ਲਿਲਾਹਿ व इन्ना इलैहि राजिऊन पढ़ी जाता है, सबर करी जाता है, जबान चो अल्हम्दुलिल्लाह कही जाता है। अल्लाह पाक जिहड़ा फरिश्ता रूह कब्ज करके उत्ते जाता है, अल्लाह आंदे ने सामने फरिश्ते नूं खिलार के, या मलकल मौत, ओए मलकुल मौत कबज़ता वलदा अब्दी, मेरे बंदे दे बेटे दी रूह नूं कब्ज कीता ही, व समराता फुआद ही, मेरे बंदे दे दिल दे फल नूं कटिया ही, व फरमाया व कुर्रता नहीं, ओदियां अखां दी ठंडक नूं छीने आई। माजा काला अब्दी, मेरा बंदा इस औखे वक्त च की आंदा सी। फरिश्ता आंदा हामिदा का वस्तर जा, अल्लाह जी ओते अल्हम्दुलिल्लाह ही पढ़ी जांदा सी, इन्ना लिल्लाह कही जांदा सी। फरमाया एडे औखे वक्त दे अंदर ओ अल्हम्दुलिल्लाह कही जांदा है। जी जी अल्लाह जी फरमाया मेरे फरिश्ते हो, वबनू लहू बैतन फिल जन्ना, एदा जन्नत च एक महल बना दियो, व सम्मूह बैतल हमद, ओदा नाम ही बैतुल हमद ही रख दियो। सबर बड़ा वड्डा अमल जे। सबर सबर ते मैं को 3 जुमे पढ़ाए ने, बहुत वड्डा अमल है सबर। जाने बुझे मलका पूछे, मेरा अबद की करदा, कैन फरिश्ते हमद तेरी नाल इन्ना लिल्ला पढ़दा। हुक्म करे रब फरिश्तियां ताई, जन्नत अंदर एक महल बनाओ, नाम उसदा हुक्म मेरे थी बैतुल हमद टिकाओ। बीबी उम्मे सुलैम नबी दी सहाबी है, बाहरों अजे खामद आए नहीं, बेटा फौत हो गया, खामद बाहरों आया ते बेटे दी मैयत पई है, ते खामद आंदा बेटे दा की हाल है? कहन लगी इन्हें बड़ा सताया, आराम करदा पिया। ओए फैसलाबादियो, टुड्डी वाले दे बासियो, इस औरत ने रात अपने खामद ना गुजारी है। लंबा सफर करके खामद आया, अचानक दसांगी की गुजरेगी ये दिल ते। एडे महीनों बाद इन्नी देर बाद आया, लेकिन वाह वेला नहीं कीता। खामद ना रात गुजारी ते सरगी दा टाइम है, आंदी है वे अल्लाह वाले किसे दी अमानत होए वापस करनी चाहिए कि नहीं? फरमाया क्यों नहीं? फरमाया जिदी अमानत सी उन्हें रात दी वापस ले लई है। ये सहाबी अपनी बीवी दे सबर दे उत्ते, सबर दी इंतहा दे उत्ते हैरान हो जाता है। सीधा नबी अलैहिस्सलाम को जाता है, अल्लाह दे रसूल ऐ वाकया पेश आया, मेरी उम्मे सुलैम बीवी ने ते सबर दी इंतहा कर दी है। आका जदों अपनी सहाबिया दा सबर सुनते ने, नबी ने दोवें हाथ चुक ले, अल्लाह उम्मे सुलैम को एक पुत्र ले आई, ओदा नेमुल बदल दे दे। आओ सबर दा फल की मिले है? अल्लाह ने पुत्र दिता है जिदा नाम अब्दुल्ला है, ओदे घर 9 बेटे पैदा होए, 9वें दे 9वें कुरान दे कारी बन जाते ने।